السلام علیکم، میرے یوٹیوب چینل میں آپ کو خوش آمدید کہتی ہوں۔ آپ سن رہے ہیں ثنا وہاب وائس۔ بابا بلے شاہ فرماتے ہیں، پھلاں دا تو عطر بنا، عطراں دا پھر کڈ دریا، دریا وچ پھر رج کے نہا، مچھلیاں وانگوں تاریاں لا، پھر بھی تیری بو نہیں مکنی، پہلے اپنی میں مکا۔ بیٹھا ہووے جے شاہ عنایت اگے، بلا کر کے ہار سنگار نچے، کیوں نہ پتھر بھی پگھل کے ہوون پانی، جدو سامنے یار دے یار نچے۔ میرا یار گیائی رٹھ بلیا، مینو ناچ سکھا دے اٹھ بلیا۔ ایک اکھ دا مول 1.25 لکھ بلیا، پورا یار تولاں تے کی بن سی۔ پڑھ پڑھ کتاباں علم دیاں، تو نام رکھ لیا قاضی، ہاتھ وچ پھڑ کے تلوار، تو نام رکھ لیا غازی۔ مکے مدینے گھوم آیا، تے نام رکھ لیا حاجی۔ او بلیا حاصل کی کیتا، جے تو رب نہ کیتا راضی۔ اس نال یاری کدی نہ کریں، جنوں اپنے تے غرور ہووے۔ ماں باپ نو برا کدی نہ کہیں، چاہے لکھ انہاں دا قصور ہووے۔ راہ چلدے نو دل نہ دیویں، چاہے لکھ چہرے تے نور ہووے۔ او بلیا دوستی صرف اوتھے کریں، جتھے دوستی نبھاون دا دستور ہووے۔ دنیا راضی ہو نہیں سکتی، بندہ مکدا مک جاندا ہے۔ ہر خون وچ وفا نہیں ہوندی، نسلاں دیکھ کے یار بنایا کر۔ 5 ویلے دی پاکی بن گئی، نفس میرے دیاں زنجیراں، عشق حقیق دا چولا پایا، تے لتھیاں فریب دیاں لیراں۔ نہ کر بندیا میری میری، نہ تیری نہ میری، 4 دناں دا میلہ، دنیا پھر مٹی دی ٹیری۔